موڑ ادھر وہ ڈکیے نے یہ بھی انڈے دین لا پی باہر جا کے لو جی دوستو ساڈیاں مرغیاں انڈے تو دینا شروع کیتے نے کافی دنوں تو لیکن انڈے 2-3 لبدے نے کوئی انڈے ہتھ باہر لب جاندا کدی پود لب جاندا کدی کدو تے باقی باہر جاندیاں نے اتھے پتہ نہیں ککڑیاں ساڈے کو 7-8 نے انڈے کنے پہ آمدے کنیاں دیندیاں نے پیا لیکن انڈے 2-3 آمدے نے پہ جانور سارے پٹھے کھا بیٹھے جے تے آپاں مرغیاں ہن ڈکن لگے افطاری دا ٹائم ہوا ہے تے مجھاں ساڈیاں افطاری کر کے بیٹھیاں نے دیکھو آرام پیاں کردیاں نے سجدے پٹھے ہن کترنے والے پے نے تے کتر کے دوستو پھر اسی انہاں نوں پانے ہاں دیکھ سکدے ہو سجنا مجھاں نے اے 3 تے اے دوستو یہ بھی مجھ کھلی ہے تے بھائیاں نے کمنٹ کیتا سی لیکن انہاں کو ریٹ پسند نہیں آیا تے اگر کسی بھائی اور نوں مجھ پسند آوے تے کمنٹ وچ رابطہ کر لو تے مجھ دے چھڑاں دے او چوٹی جڑی ساڈی صبح منڈی ٹر جانی ہے گاں دے پرلے پاسے ہے او دے سکتے ہو تسی یہ چوٹی ہے کار رکھن والی لیکن ساڈے کو جانور زیادہ نہیں اس واسطے اسی وہ دے چھڑنی ہے صبح انشاءاللہ منڈی ٹر جائے دی تے باقی ہن ادھر پرندیاں وال آ جانے ہیں پرندیاں دے دیکھنے کہ کوئی صورت حال ہے میں تے صبح دا آیا ہی نہیں ادھر عرفانہ ساری ککڑیاں موڑ کے لیا باہر دیکھو دوستو ٹوکریاں لائیاں نے 4 ٹوکریاں جنہاں چ انڈے دے لین بآسانی تے ادھر کبوتر نے اس کبوتری انجی کڑک ملی ہے دیکھو بغیر انڈیاں تو تھلے بیٹھی ہے تے کسی دوست کو پوچھنے انڈے لبدے نے تے وہ لا کے اتھے رکھنے او تھلے تاکہ بچے نکل آون ادھر 2 بچے جے انجی گل ہے انجی ہے نکے بچے کو نہیں آئے کہ کو نہیں آئے بچے کو نہیں آئے پکی گل ہے او بچے نکے آئے نہیں او 2 بچے آئے نہیں ہاں نکے ایڈے ایڈے بچے 2 آئے نے نا پیچھے آئے نے نا او دوستو وائٹ کبوتر بلیک مادی نال جوڑا لگیا تے ایک وائٹ بچہ پایا نے ایک بلیک بچہ پیا کالا رنگ دا ایک چٹے رنگ دا ایک کالے رنگ دا انجی گل عرفانہ او دسدے نہیں پے تے تقریباً 1.5 ہفتے دے ہو گئے جے دوستو تے باقی اے جوڑا بھی لگے ہے لیکن انڈے مادی نے کوئی نہیں دتے مادی بند ہے تے انہیں تک انڈے نہیں دتے صرف اس جوڑے نے بچے کڈے جے 2.5 جوڑے نے اے کبوتر بچہ ہے یہ تے انہوں مار دے نہیں تے زخم ہویا کافی زیادہ اس بچے تے عرفانہ بچے نویں نکلے نے خرگوشاں تے کوئی نہیں کون نکلے ہاں نکلے نے نہیں کد ویکھے نہیں کل پکی گل ہے پکی گل ہے کل دیکھے نہیں کی وجہ کالے چٹے براؤن کی وجہ اے نہیں انہاں بعد کو نہیں آئے انہاں تو بعد ہور آون والے نے آونے نے پکی گل ہے تیرا فوٹو پا پکی گل ہے بچے کنے نے تیرے خرگوش کنے نے خرگوش تیرے نے کیوں دینے خرگوش تیرے کی دینے ہاں خرگوش تیرے نے کی دینے عرفانہ تیرے نے کی دینے تیرے نے یہ مرغیاں نے پکی گل ہے تیریاں کی نے مرغیاں ہاں